فرمایا کائنات دے لوگو ایک قرآن بیماراں واسطے شفا بھی ہے، قرآن دکھیاں واسطے انہاں دے دکھاں دا علاج بھی ہے، قرآن پاک اللہ پاک دی رحمت بھی ہے، قرآن اللہ پاک دی برکت بھی ہے۔ قرآن پاک پڑھے نہ کدی اللہ جان دا تیرا دل راضی ہو جائے، ایمان تازہ ہو جائے۔ حضرت جی ایمانداری نہ جواب تے آجے دنیا دی کیڑی عزت ہے جڑی قرآن پاک اندر نہیں، دنیا دا کیڑا مقام ہے جڑا قرآن پاک اندر نہیں، دنیا دی کیڑی رحمت ہے جڑی قرآن پاک اندر نہیں، دنیا دی کیڑی لذت تے کیڑا سکون ہے جڑا قرآن پاک اندر نہیں۔ حضرت جی یہ قرآن دنیا دی سب تو بڑی طاقت دا نام ہے، اللہ پاک دا قرآن۔ حضرت جی ویکھو نا آج تو کئی سو سال قبل نبی آدم علیہ السلام تے پریشانی آئی ہے، اللہ پاک نے قرآن پاک دی ایک آیت عطا کیتی ہے۔ نبی آدم علیہ السلام نے نا اس آیت نو اپنا ذکر دے ورد بنا لیا، ایک آیت دی برکت نال اللہ پاک نے ساریاں پریشانیاں نو دور فرما دیتا ہے۔ فرمایا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ پاک دا قرآن نا فرمایا اے تے نبی آدم علیہ السلام دی گل ہے، نبی یونس علیہ السلام تے پریشانی آئی ہے، مچھلی دا پیٹ تے پانی دی گہرائی ہے، اللہ پاک نے نا قرآن پاک دی ایک آیت عطا کی دی ہے۔ فرمایا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ایک آیت نو اپنا ذکر دے ورد بنا لے آئے۔ حضرت جی قرآن پاک دی ایک آیت دی برکت دی وجہ تو اللہ پاک نے دکھ درد پریشانیوں ساتھیاں دور فرما دیتیاں نے، مچھلی دے پیڑ جو اللہ پاک نے رغائیاں عطا فرما دیتیاں نے۔ اور قرآن تے آج بھی ہوئی ہے، قرآن آج بھی پکار پکار کے کہہ رہے ہیں کوئی دکھی ہے تے میرے والا ہے نا، میں اللہ پاک دی توفیق نال دکھ دور کر دیاں گا۔ اللہ بذکر اللہ تطمئن القلوب۔ کوئی پریشان ہے تے میرے والا ہے، میں پریشانیاں ختم کر دیاں گا۔ حضرت جی کوئی بندہ بیمار ہے تے میرے والا آ جائے، قرآن پکار پکار کے کہہ رہا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ رحمت للمؤمنین۔ فرمایا قرآن والا جاؤ، قرآن شفا بھی بن جائے گا تے قرآن رحمت بھی بن جائے گا۔ قرآن شفا بھی ہے تے قرآن رحمت بھی ہے، مل کے بولو قرآن شفا بھی ہے تے قرآن شفا بھی ہے تے قرآن رحمت بھی ہے۔ حضرت جی انج کمانا محبت نال کہ ہے قرآن نورانی شیشہ، ہے قرآن نورانی شیشہ تے سدھی راہ دکھلاوے، جو کوئی اس نو پڑھے پڑھاوے تے سدھائی جنت جاوے۔ حضرت جی قرآن نو سینے لا، اللہ دی قسمیں آ نکے نکے ہیرے آ جڑے بیٹھے نے نا، تو انہوں نہیں پتا انہاں دی عظمت کی ہے، مقام کی ہے۔ میں نا
اکثر جگہ دے بات کریا گا نادر صاحب تسی بڑے سمجھدار نوجوان بزرگ بھی تجریف فرمانے میں کال یونیورسٹیاں بھی اللہ پاک دی رحمت دے نال جم نہیں رہنا جات کدی کال یونیورسٹی دے تے میرے سے جڑائے مدرسے دے سٹوڈنٹ دا مقابلہ کروا کے بیگ حضرت جی تیری عقل دنگ رہ جائے گی تو حیران رہ جائے گا یونیورسٹی دے اندر پڑھنے والا 18-20 سال لگا کے پی ایچ ڈی تک پہنچن والا ایک در 18-20 دن دا طالب علم جڑا مسجد مدرسے قرآن پڑھنے واسطے آیا ہے یہ دیکھو بھی سوال کرنا تے جا جا کے یونیورسٹی دے طالب علم کولوں بھی سوال کر پوچھے گا ادھر بھی پوچھ جا کے 18-20 سال پڑھتے ہو گے نہیں پڑھ لے کے کی کرنا چاہنا ہے پڑھ لے کے کی بڑھنا چاہنا ہے ایک کی جواب آئے گا ایک کی جواب ملے گا حضرت جی بس پڑھ لے کے تے نوکری لگ جاواں گا پڑھ لے کے سرکار دا نوکر بن جاواں گا ہن آپ میرے مدرسے دے ایک چھوٹے جے طالب علم کولو حضرت جی جنوں اجے سمجھ بھی پوری نہیں جنوں اجے پوری ہوش و گواز بھی قائم نہیں آ کے پوچھے گا نا پتر پڑھ لے کے کی بننا چاہنا ہے 18-20 دن ہوئے نے مدرسے جایا ہے یہ بول کے جواب دے گا حافظ جی میں پڑھ لے کے نوکر نہیں بننا چاہتا میں پڑھ لے کے تے لوگاں دی امامت کروانا چاہنا وا حضرت ادھر 20 سال پڑھ کے سبق نوکری دائے ادھر اجے بچہ پڑھنا آیا ہے تے دل چ نیت لے کے ہے میں وقت دا امام بنا گا اسی اپنے بچیاں نو پراواں نو پتراں نو کی بنانا ہے کہ نوکر بنانا ہے کی بنانا ہے حضرت جی قرآن والا جو قرآن والا جو جڑا قرآن سینے لا لیندا ہے اللہ دنیا دے مقام عطا کر دیندا ہے حضرت جی قرآن دی وجہ تو اب کون معاشرے میں ویکھ رہے نوجوان ذلیل ہو رہے میں معاشرے ویکھ رہا جگہ جگہ تے لوگ لڑائیاں کر اندر لڑائیاں آ گئیاں کر اندر فساد آ گیا حضرت جی کتے ساس نو دیاں لڑائیاں کتے جڑا ہے جناب آپس سے بھائیاں دیاں لڑائیاں کدے باپ بیٹے دیاں لڑائیاں حضرت جی کدے دکاندار دیاں آپس سے لڑائیاں وجہ کوئی ہے اسی قرآن تو دور ہو گئے ہیں حضرت جی قرآن نو چھاڑ دیتا ہے قرآن دیاں روحانیتاں مک گئیاں اسی قرآن نال بے وفائی کیتی ہے ارشاد اللہ پاک نے فرمایا وَمَنْ آرَزَانَ ذِكْرِي وَإِنَّ لَهُ مَعِيشَةً کا تو قرآن تو دور ہوئے اللہ نے تیرا معاشرے رہنا ہی تنگ کر دیتا ہے اے نوجوان جے جوانی دی برکت چاہنا تے قرآن نو اپنے سینے دے نال لگا لے اے ویرا جے جوانی دی رحمتاں چاہنا تے قرآن نو سینے نال لگا لے اگر جوانی جے چنگے کاروبار چاہنا خدا را قرآن نو سینے لگا لے اگر جوانی چی عزتاں چاہنا مقام مرتبہ چاہنا تے قرآن پاک نو سینے نہ لگا لے حضرت جی جڑا قرآن نو سینے لا لیندا ہے میرا اللہ دن بدن مقام چ زیادہ بلندیاں عطا کردا جاندا ہے اللہ عزت عطا کردا جاندا ہے حضرت اللہ پاک نے قرآن پاک اندر بڑی عزت تے عظمت تے شان تے مقام رکھیا ہے تائیں تے مصطفی علیہ السلام نے حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ عثمان پیارے کوئی شک نہیں اللہ پاک نے تینوں کو جڑائے مال دی وجہ تو دولت دی وجہ تو بڑا مقام دیتا ہے اللہ پاک نے تینوں دولت دی وجہ تو جنت دیاں بشارتاں وی عطا کی دیا نے لیکن عثمان پیارے خیرکم من تعلم القرآن بہتر ہوئی ہے جڑا قرآن پڑھدا ہے بہتر ہوئی ہے جڑا قرآن پڑھاندا ہے حضرت جی لکھاں تے کروڑا پتی نالو اس مسند تے بیٹھ کے پڑھاون والا کاری بہتر جی لکھاں تے پتی کول جڑا ہے کروڑاں دا مالک فیکٹریاں دا مالک گڈیاں تے سفر کردا پیا ہے نا ایئر کنڈیشن کمریاں وچ بیٹھا ہے تے گرمی وچ بیٹھ کے پڑھن والا پڑھان والا کاری بہتر ہے
حضرت جی بہتر او نہیں جڑا دنیا تے لکھاں بدی جڑا بن گیا، حضرت جی بہتر صدارتاں وزارتاں والا نہیں، بہتر او نہیں جنوں دنیا تے عہدے مل گئے، بہتر او نہیں جنوں وزارتاں مل گئیاں، بہتر او اے جنوں قرآن پاک مل گیا، بہتر او اے جنوں قرآن پڑھنا نصیب ہو گیا، بہتر او اے جدے نصیب وچ قرآن آ گیا۔ حضرت صاحب توجہ کرو نا، ویکھو جی کوئی عمران خان دا خامی ہے تے کوئی پیپل پارٹی دا خامی ہے، کوئی کیڑی پارٹی نو سپورٹ کر رہا ہے؟ جڑا قرآن پڑھن والا ہے اے دی سپورٹ بھی قرآن ہے، اے دا ووٹ بھی قرآن ہے، حضرت جی دن رات دی توجہ بھی قرآن ہے۔ جے نہیں نا گل سمجھائی تے میں انج سمجھاواں گا، ایک ڈاکٹر ہے نا وہ سارا دن کلینک تے بیٹھ کے اپنے کلینک دی آبادی دیاں دعاواں ہی کردا رہندا ہے، اللہ میرا ہاسپٹل آباد ہو جائے، مریض بدن گے او دا ہاسپٹل آباد ہوئے گا۔ حضرت جی ادھروں جڑا کوئی دکاندار وکیل ہے نا اپنی کچہری دیاں دعاواں کردا ہے، جج دعا کرد لوگ آن تے میں فیصلے کراں۔ حضرت جی جڑا قرآن پڑھن والا نا اے صبح بھی دعا کرد اللہ کے تیرے بندے مسجد آ جان، اللہ تیرا کار آباد ہو جائے، اللہ فلانا بھی جہنم تو بچ جائے، اللہ فلانا بھی جہنم تو بچ جائے، اللہ فلانا بھی جہنم تو بچ جائے۔ تاں تے قرآن پاک کہہ رہا ہے، فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ عرشاں تو آواز ہوندی ہے لوگاں نوں اندھیریاں چوں کڈ کے تے روشنیاں ول لے کے آن والیا، لوگاں نوں بے حیائیاں تو کڈ کے مسجد چ لے کے آن والیا، لوگاں نوں دنیا داری تو ہٹا کے تے دینداری ول لگان والیا۔ عرشاں تو آواز ہوندی ہے اللہ ولی الذین آمنوا۔ اے قرآن پڑھن تے پڑھان والیا، میں تینوں اپنی ولایت دا سرٹیفکیٹ جاری کر دیتا ہے، میں تینوں اپنی ولایت دا سرٹیفکیٹ جاری کر دیتا ہے۔ حضرت اسی تے سمجھنے ہیں نا قرآن نالا جو پیار ہی نہیں، وہ لگاؤ نہیں، محبت نہیں۔ حضرت جی صحابہ پاک دا قرآن نال بڑا پیار ہے، بڑی محبت ہے قرآن پاک دے نال۔ تے کسے صحابی کولوں ایک نسخہ موجود ہوندا تے صحابی دے کول لینا لگ جاندیاں، کوئی کہندا یار مینوں پڑھ لین دے، پہلے مینوں تلاوت کر لین دے، پہلے مینوں پڑھ لین دے۔ حضرت جی انہاں دا پیار سی نا قرآن پاک نال، وہ معزز دے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تار کے قرآن ہو کر اسی قرآن نو چھڑیا، اللہ پاک نے سانو چھڑ دیتا۔ حضرت جی قرآن نو سینے نہ لگا لو، افسوس ہے قرآن تیرے چاہنے والے نہ رہے، جن کا تو چاند تھا وہ ستارے نہ رہے۔ حضرت جی حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ دی گل کر رہے ہیں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت نے کرتے نے فرمایا ساڈے گھر اندروں نا ساری ساری رات قرآن پڑھن دی آواز آندی رہندی سی۔ اسی رات نو کہندے نے تیناں حصیاں وچ تقسیم کر لیا، ایک حصہ قرآن میں پڑھنا، ایک حصہ قرآن میری بیگم نے پڑھنا، ایک حصہ قرآن میری ماں نے تلاوت کرنا۔ حضرت صاحب ماں نے بھی قرآن پاک دی تلاوت کرنی، ایویں چند ایام گزرے نا ماں بڑھاپے دی طرف جا رہی ہے تے ماں وفات پا گئی ہے۔ حضرت جی ماں فوت ہوئی ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ماں جی دے ان کر کے جڑائے میت دے قریب کھڑے نے تے رو کے کہن لگے نے ماں جی تواڈے جان دا غم تے بڑا ہے، تواڈیاں جدائیاں دا غم تے بڑا ہے۔ حضرت جی
ماں ایسی بخار ہے جس نال بندے نو دنیا رنگین لگ دیئے، جس نال بندے نو دنیا روشن لگ دیئے، جس نال دنیا پہ بندے نو رون کا بخارا تے میلے میلے جے لگے لگ دے رہے ان کان محبت نال کہ ماں ایک باغ بغشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چاں ماں ایک باغ بغشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چاں در در تکے پین انانو تے مر گئی جس دی ماں ماما والے ماما دے وال تے سو سو فریاد لے آمدے پر رو کر مویاں ماما والے تے آپ ہی چپ کر جا دے ماں زندہ تے ماں نال پیار کریا کر حضرت ابو ہریرہ ماں جی دی میت دے کول کھڑے نے تے گل پہ کر دے نے ماں جی تسی دنیا تو جا رہے ہو تہاڈی جدائی دا غم تے بڑا ہی لگائے لیکن ماں جی میں تہاڈا مصلا خالی نہیں ہون دواں گا ماں جی قرآن دی تلاوت کم نہیں پین دواں گا ماں جی میں تہاڈے مصلے دا وارث بناں گا حضرت جی آج تے براستہ تو لڑائیاں تے قتل ہو رہے نے باپ دی جائیداد دے جڑائیں براستہ تو لڑ لڑ کے قتل پہ ہوندے نے کاش تو اپنے پتر نو وراثت دے اندر قرآن دے کے جانا مصطفیٰ دا فرمان دے کے جانا کاش تو اپنے بیٹے نو وراثت دے اندر مصلی رسول دے کے جانا ممبر مصطفیٰ دے کے جانا خطیب تے ادیب تے اللہ پاک دے قرآن دا نقیب بنا کے جانا حضرت جی حضرت ابو ہریرہ فرمان دے نے اسی قرآن پرات دے دو حصے آج تقسیم کر لیا اب دی رات میں قرآن پڑھنا تے دی رات میری بیوی قرآن پڑھ دیئے ساری رات قرآن دی تلاوت بند نہیں ہوندی ساری رات قرآن دی تلاوت چل دی رہم دیئے تمہیں قرآن نال پیار کرنا اینت میرا دل کر دے دعا کریے تے گل مکائیے ذرا کہ اللہ سانو قرآن پڑھ دے ہی موت دے دے اللہ قرآن نال پیار نصیب کر دے اللہ قرآن پڑھ دے موت دے دے حضرت جی وہ کڈا عظیم انسان ہوئے گا جنہوں قرآن پڑھ دے موت آ جائے گی مصطفیٰ علیہ السلام نے فرمایا جس حالت چ فوت ہوئے گا کل اسے حالت ہی اٹھایا جائے گا تے منگیا کر اللہ پاک کولوں دعا مل کے تسی نہ آمین کہنا کی پتہ کہ دی زبان جو نکلی آمین قبول ہو جائے تے میرا اللہ تیری تے میری نجات دا ذریعہ بنا دے اوے اسی پڑھ دے رہیے قرآن اللہ اوے اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دے آ نکلے جان اللہ اللہ قرآن پڑھ دے موت دے دے مل کے تسی آمین کہنا ہے اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دے نکلے جان اللہ اللہ ساڈے کل گناہ تو معاف کری ساڈے دفتر مولا صاف کری اسی بندے پلن ہاریاں پر آخر خان انسان اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دے نکلے جان اللہ بڑا پیارا جملہ تو جو کرے آج ذرا حضرت جی یہ دنیا تو تے جان او قبر تے ساڈا مقدر بڑھنی ہے اللہ بس ایگوئی خواہش میری ہے اللہ بس ایگوئی خواہش سب دیئے اللہ بس ایگوئی خواہش میری ہے روشن ہو جائے قبر دی تیری ہے اللہ سانو آزن بس
تیری خوج جنت وال فرمان اللہ وے اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دے نکلے جان اللہ اللہ قرآن پڑھ دے موت دے دے حضرت جی آخر تے نا ایک دو جملے پڑھاں گا حضرت صاحب یہ دنیا تے آر دی ہے نا یہ تے صدا تے نہیں نہ بہ رہنا یہ صدا نہ باغی بلبل بولے صدا نہ باغ بغاراں صدا نہ ماپیو حسن جوانی صدا نہ صوب دیاراں یہ تے صدا تے نہیں نہ بہ رہنا حضرت جی یہ تو اوے ویرائے تو ایک نہ ایک دن چلے آ جان نہیں رہنا یار پیارے آمنے تے جانے میل چبارے نے تے کملیاں وانگ بسیرائے نہ کچھ تیرا آئے نہ میرا آئے وہ تو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر میرا آئے میرے ویر مسافر آجا قرآن سینے لگا لے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا آئے ایتھے صدا نہیں رہنا اللہ نے موقع دیتا ہے زندگی دیتی ہے وقت دیتا ہے اپنا وقت قرآن والے پاسے لاؤ مصطفیٰ علیہ السلام نے فرمایا یہ دنیا نا ایک بازار دی طرح ہے بازار چ جنت بھی لگی ہے جہنم بھی لگی ہے حضرت بہتے خریدار جہنم دے ہی نے جنت دے بڑے گھٹ نے تے جنت کیوں خریدنی ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ اپنا مال اپنی جان قرآن واسطے لا دیو اللہ تانوں جنتاں دا مالک بنا دے گا حضرت حقیقت ہے نا یہ جان دی ہوئی اسی کی تھی حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا یہ تے جان بھی انہیں دیتی ہے مال بھی انہیں دیتا ہے یہ جان تے مال او دی راج ہی لگ جائے نا اللہ دی قسمیں آخرت بن جائے گی چند دن قرآن نال تو پیار کر مرن تو بعد میرا رحمان تیرے نال پیار کرے گا انشاءاللہ اللہ کو دعائے اللہ عمل دی توفیق عطا فرمائے